انڈیا دا اک مشہور گانا ہیگا کہ چولی کے پیچھے کیا ہے، ہیں؟ چولی کے پیچھے کیا ہے، چنری کے نیچے، ہیں؟ اوہ اج میں اک بھاویں جھوٹی خبر وی پڑھی آ، اوہ چ کسے نے دسیا کہ کسے نے نا جناب، کسے بڈھی نے اپنے ساجد تے ماجد تے، ہیں، اوہ لائی اوہ دوائی لا کے تے کسے نوں چیک کرایا ای اوہ، تے جناب اپنے عاشق کول پیسے لے کے تے فرار ہو گئی۔ ایہہ گل مینوں سنائی کسے پرانی اک وڈے افسر نے، گل سنائی کہ جناب، اک ڈرائیور جان ڈیا، اک بڈھی نے تے اک بندے نے ہتھ دتا اوہناں نوں۔ اوہ جدوں ہتھ دتا نا تے اوہنے بھالے، تھوڑی دیر بعد ڈرائیور نوں آواز آئی کہ پچھوں کجھ عجیب عجیب آوازاں آ رہیاں۔ اوہنے جناب جدوں ویکھیا نا تے اوہ جناب ڈرائیور جیہڑا پچھے بندہ بیٹھا سی، اوہنے جناب چولی کے پیچھے جو چولی تانہہ چکی اے تے اپنے کم لگا۔ جدوں ایوں کر کے ڈرائیور نے ویکھیا، اوہنے کہیا، "کی کرن ڈئے او؟" تے اوہ ڈرے ڈرے نے، اوہنے کہیا، "استاد جی، تسی وی آ جاؤ۔" استاد ہونی وی پہنچ گئے نیں اوسے مقام تے، ہیں، چھاتی دے وادھے ماس نوں ہتھ پا لیا۔ اوہ جدوں ہتھ پایا، منہ لایا، بیاہوں ہسپتال پائے گئے نا فیر۔ اوہ کتے کجھ لایا نا ہونا اوتھے، ہیں؟ ہاں جی، ہاں جی، بالکل۔ گڈی، پیسے، اوہ تے سارا کجھ وی گیا۔ تے 7 دن کتھے پئے رہے نیں، اس گل دی وی ہوش ہے نہیں۔ تے سجنو، تہاڈی بڑی مہربانی اے، دماغ نال سوچنا اے، دھونی توں تھلے ہو کے نہیں سوچنا، نہیں تے لے دے جان گے لوک۔ ہیں؟ ایہنوں کہندے نیں انگریزی چ ہنی ٹریپ۔ کی کہندے نیں؟ Honey trap. کہ کوئی بڈھی آ سانوں فون کردی اے، "آؤ نا خوشبو لگا کے۔" اسیں اوہدے گھر جانے آں، اگے جناب اوہنے چھ بندے سدنے آ، اک تے اوہنوں سانوں کٹدے آ، اس توں بعد ساڈے پیسے کھوہنے نیں، ساڈے کپڑے وی راہ لینے آ تے کہنا جاؤ۔ تے کتھے جاؤ؟ ہن بندہ کسے نوں دس وی نہیں سکدا۔ دیکھو نا، ہن بندہ خسریاں کول گیا، خسریاں نال ان بن ہو گئی تے اوہناں نے سانوں کٹ کے تے سیڑھیاں توں تھلے سٹ چھڈیا۔ بندہ ہن کسے نوں ایہہ دسے کہ جناب مینوں خسریاں نے کٹیا، تے لوکاں کہنا بڑا مرد آ بئی توں۔ اس طرح جدوں بندہ ہنی ٹریپ چ پھس جاندا، بندہ کسے نوں اپنے خاندان چ دس نہیں سکدا کہ میں ملن گیا تے اوہناں نے مینوں پھڑ لیا۔ تے سجنو، چولی دے پچھے کجھ نہیں او، اوہی کجھ اے جو ہے، تے بچ جاؤ لوکاں کولوں۔ خوش رہو، آباد رہو۔